اللہ ذوالجلال فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ ایک دعا کر لو کہ اللہ ذوالجلال سانو دنیا آخرت دیاں امتحانہ تو بچا کے رکھے، اللہ دنیا آخرت دیاں آزمائشاں کو لو محفوظ فرمائے۔ اگر خدا نخواستہ کوئی امتحان آ جائے، کوئی آزمائش آ جائے، کوئی دکھ تے پریشانی آ جائے، دعا کر اللہ دے اندر صبر کرن دی توفیق عطا فرمائے۔ اور اے مالک دا نظام ہے، اللہ ذوالجلال والاکرام خصوصاً اپنے پیارے اندر امتحان ضرور فرماندے نے، اللہ اپنے پیارے اندیاں آزمائشاں ضرور فرماندے نے۔ بلکہ ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، آندہ دنیا اندر تنگی دیوے، دنیا اندر تنگی دیوے تے خاص پیارے یاراں، دنیا اندر تنگی دیوے تے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر، اوے کافر ظالم فاسق فاجر، اوے کافر ظالم فاسق فاجر تے لوٹ دینی موج بہاراں۔ حضرت آدم کاٹ بہشتوں، حضرت آدم معمولی امتحان نہیں، چھوٹی آزمائش نہیں، حضرت آدم کاٹ بہشتوں تے کنے سال روایا، ویکھو حضرت نوح نبی نے تے کنا دکھ اٹھایا، چیر دیتا زکریا تائیں، چیر دیتا زکریا تائیں تے سارو تے رکھ آری، ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت بھاری، تے کسرا کیسر رب دے دشمن، کسرا کیسر رب دے دشمن، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پروانیوں قرآن دے ذرا اندازہ فرمایا دے۔ ایک موقع تے نا سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اج میرے پاک پیغمبر علیہ السلام دے حجرہ مبارک دے اندر تشریف لے گا تے عجیب جا منظر ویندے نے، آپ دے حجرہ مبارک دے اندر ایک سکی جے مشک لٹک رہی ہے تے کائنات دے امام علیہ السلام موٹے موٹے کھجور دے پتیاں دی چٹائی نیچے بچھا کے آقا اوپر آرام فرما رہے ہیں، اور ماڑی والے او ساتھیوں اردا گرد آن والے او پروانیوں قرآن دے یار ذرا اندازہ فرماؤ نا، او کائنات دے امام نے میرا دعویٰ تے میرا ایمان ہے، اگر آندے تے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دیں دے، میرے آقا چاندے تے اللہ وادی بطحا نو سونے دا بنا دیں دے، پر حالت کی ہے
میرے پاک پیغمبر علیہ السلام دی چٹائی بچھی ہوئی، موٹے موٹے کھجور دے پتے، میرے پاک پیغمبر علیہ السلام دا ریشم نالو نرم بدن مبارک، اتے کھجور دے چٹائی دے موٹے موٹے داغ پہ گئے، نشان پہ گئے۔ پیارے عمر دیاں نظرہ پہیاں، اکھاں چو آنسو چمک اٹھے، عرض کر دینے سونے ادھر کسرا تے کیسر دے ظالم اللہ دے نا فرمان، اور نہ ظالمان دے کتیاں واسطے بھی ریشمی بستر نے۔ محبوب تو انو اللہ نے کائنات دیاں سرداریاں عطا فرمائیاں، کائنات دیاں عزتاں عظمتاں نال مالا مال فرمایا۔ آقا لیٹ دیو تے جسم مبارک تے چٹائی دے داغ پہ جاندے نے، تے میرے محبوب نے فرمایا سی اے عمر اسی اپنے اللہ دی رضا تے راضیاں، انہاں نو اللہ نے دنیا دا مال دے دیتا ہے تے ساڈے نامے اپنا جنت الاٹ فرما دیتا ہے۔ اسی مالک دی رضا تے راضیاں، میں آتے دنیا سیر نہیں کوئی، میں آتے دنیا سیر نہیں کوئی، اے خدا حضرت فرمایا اے دنیا رین مثال ہے ایویں جویں راہ وچ رکھ دا سایہ، سائٹ لوے دم رائی، سائٹ لوے دم رائی، تے ہو جا پھر روانہ اس دم کارن قد کوئی عاقل تے طلب کرے سمیانا۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اسی اللہ دی رضا تے راضیاں، پھر کیڑی گل ہے انہاں کول دنیا دا مالو منال، دنیا دا عیش و آرام، دنیا دیاں سہولتاں نے، کسرا کیسر رب دے دشمن تے عیش کرن من باندے، تے ساڈے آقا فاقیاں کولوں، ساڈے آقا فاقیاں کولوں تے پتھر پیٹ بنا دے۔ اللہ ذل جلال والاکرام فرماندے نے اسی اپنے پیاریاں دا امتحان لینے ہاں، اپنے پیاریاں دیاں آزمائشاں کرنے۔ اللہ او آزمائشاں دا انداز تے طریقہ کی ہے؟ فرمایا قرآن پڑھ لو، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ، ہن جڑیاں آزمائشاں دا طریقہ نا او قرآن نے گنوائیاں نے، من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اللہ فرماندے نے اسی امتحان کرنے کادے نال، من الخوف آزمائش کرنے کدی ڈرا کے آزمانے، دشمن دا روب پا کے آزمانے، دشمن دا خوف تاری کر کے آزمانے۔ اور میں قربان جاواں پیارے پیغمبر دے غلام، آپ دے جانثاراں تے حبداراں دی عظمتوں، کوئی ڈر انہاں نو گھبران تے مجبور نہیں کر سکیا، کوئی خوف انہاں نو نیچا نہیں دکھا سکیا، بلکہ ایک موقع آیا دشمنان اسلام پوری طاقت اور جمعیت نال تیار ہو کے آئے نے، 1000 دی تعداد کافران دی، مکے والے آندے تے ایدر مصطفیٰ دے غلام صرف 313 ان ایمان نہ دسو 1000 دا تے 313 دا مقابلہ ہے وے، او
ادھر 1000 ادھر 313 تے کافراں آکھیا منافقاں آکھیا انہاں آکھیا جان بوجھ کے موت نو سر دین رہے ہو جان بوجھ کے موت وال جا رہے ہو ویکھو تے سے انہاں کول طاقت بھی ہے وے جمعیت بھی ہے وے اسلحہ بھی ہے وے سواریاں بھی ہے نے فوجاں دی بہتات بھی ہے وے تواڈے پلے ہی شے کوئی نہیں جان بوجھ کے لڑائی واسطے جا رہے ہو تے جان بوجھ کے موت وال ٹر دے جا رہے ہو واہ نبی دیو غلامو میں تواڈی عظمت تو صدقے جاواں تلواراں سٹ نہیں دیتیاں ہتھیار سٹ نہیں دیتے اسلحہ سٹ کے تے بدل نہیں ہو گیا بلکہ زبان تے ترانہ کی ہے حسبنا اللہ پھر کی ہویا انہاں کول مال ساڈے نال رب ذوالجلال انہاں کول دنیا دا مال ساڈے نال رب ذوالجلال حسبنا اللہ سانو ساڈا اللہ کلا ہی کافی ہے اللہ فرماندے نے من الخوف اسی انہاں نو کتے ڈرا کے آزمانے نمبر 2 والجوع کدی انہاں نو بھکھیاں رکھ کے آزمانے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے بھکھاں برداشت کیتیاں نے محبوب دا ساتھ چھڑنا گوارا کیتا بھکھاں برداشت کیتیاں نے انج دشمنان اسلام وال فوجاں جا رہیاں نے تے فوجاں دے کھان واسطے میوے نہیں فوجاں دے کھان واسطے اے جناب بادام تے چھوارے نہیں فوجاں دے کھان واسطے کوئی اعلیٰ قسم دے پھل نہیں کھان واسطے کیے ایک دن وچ ایک فوجی نو ایک کھجور کھان واسطے لب دیے نبی دے فوجی ایمان دی دولت دل دے اندر ہونی چاہی دیئے ایک فوجی نو ایک دن دے اندر کھان واسطے ایک کھجور مل دیئے صحابہ دے نے کھجوراں مک گئیاں تے پھر اسی کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کریا کر دے سام تے جا کدھر رہنے دشمن نال جنگ کرن واسطے مخالف نال مقابلہ کرن واسطے دشمنان اسلام دا سامنا کرن واسطے اور ایسے چیز نہیں تے انہاں نو حوصلہ دیتا پیروں ننگے تے پیٹوں پکھے اے نہیں حضور دے غلام پیروں ننگے تے پیٹوں پکھے اے تن دوالے لیران او نال نبی دے نس دے جاون او نال نبی دے نس دے جاون تے کارن جنگ شریران بھوک لگے تے پتر درختاں بھوک لگے تے پتر درختاں اے توڑ شتابی کھان دے تے جس دم سونے دا چہرہ ویندے جس دم سونے دا چہرہ ویندے جس دم سونے دا چہرہ ویندے پھر فاقے یاد نہ رہندے اللہ ذوالجلال فرما رہے نے اسی آسمانے مالک جی کا دے نال فرمایا من الخوف والجوع کدی بھوک دے کے آسمانے کدی اسی انہوں خوف طاری کر کے آسمانے اگلی گل وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ
وچ یعنی کاروبار وچ کمی کر کے کی معنی بنے گا؟ کدی اللہ کاروبار وچ برکتاں پا کے آزمان دے نے، کدی فصلاں وچ کاروبار وچ برکتاں پا کے آزمان دے نے۔ مونجی وڈ لیجے کہ آ جائے جی وڈی اللہ برکت فرمائے۔ کدی کدی انج ہوندا فصلاں پکیاں ہوندیاں نے تے پکی فصل تے گڑا پا کے اللہ تباہ و برباد کر دیندے نے۔ ایمان نہ دسو ہاں رب نو کو پوچھن والا ہے یا اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا ہے؟ انہوں پوچھن والا کوئی نہیں۔ فصل پک کے تیار ہو گئی ہے، گوڈیاں بھی کیتیاں نے، کھاداں بھی لائیاں نے، انہوں پانی بھی دیتے نے، لیکن کک کوڈی پلے نہیں پیا، ہر شے تباہ ہو گئے۔ تے کدی کدی انج ہوندا بندے نو اینی توقع ہی نہیں ہوندی ایدکا کنک اینی ہو جائے گی، اینی توقع ہی نہیں ہوندی ایدکا مونجی اینی ہو جائے گی، تے اللہ تھوڑی وچ بھی لہراں بہراں فرما دیندے نے۔ تھوڑے مال اندر، تھوڑی فصل اندر، تھوڑے پھل اندر اللہ رحمتاں تے برکتاں دا نزول فرما دیندے نے۔ من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ کدی مال بہتا دے کے آزمان دینے، کدی تھوڑا دے کے آزمان دینے، کدی اللہ منافع دے کے آزمان دینے، کدی گھاٹا پا کے آزمان دینے، کدی جانا وچ کمی کر کے آزمان دینے۔ مانا کی بنے گا؟ میں کہا کرنا کدی اللہ ذوالجلال اولاداں دے کے آزمان دینے، کدی رب العالمین اولاداں لے کے آزمان دینے، کدی اولاداں دے کے اللہ اپنے بندیاں دا امتحان کر دینے، کدی واپس لے کے رب العالمین اپنے بندیاں دا امتحان کر دے۔ خوش نصیب ہو لوگ جنہاں نو رب العالمین نے ہمتاں تے حوصلے عطا فرمائے نے۔ لوگو صبر بھی اللہ دی توفیق تو بغیر بندہ نہیں جے کر سکدا۔ کوئی ایسا اللہ ذوالجلال ولی کرام نو عمل پسند آ جائے بندہ اپنے مالک دی رضا تے راضی ہو جائے، اپنے مالک دی رضا تے صابر تے شاکر ہو جائے، اے بھی رب دی توفیق تو بغیر نہیں جے ہو سکدا۔ امتحان آ گیا، آزمائش آ گئی ہے تے بندہ اللہ دی رضا تے راضی ہو جائے۔ نبی پاک علیہ السلام دی ایک صحابیہ حضرت پاک پیغمبر علیہ السلام دی صحابیہ ام سلیم رضی اللہ تعالی عنہا، چھوٹا جا بچہ سی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دا، تے سخت بیمار ہو گیا۔ آپ سفر واسطے تشریف لے گئے تے جاندیاں دیکھے آپ بچے دی حالت بڑی خراب ہے، اوکھیاں اوکھیاں ساما لیندہ پیا۔ آپ چلے گئے، واپس ہون تو پہلا بیٹا فوت ہو گیا۔ یار اس عورت دا حوصلہ ویکھو، اللہ نے کڈا بڑا حوصلہ عطا فرمایا۔ بچہ فوت ہو گیا، اپنے گھر والے نو پابند کر دیتا، خبردار کوئی میرے شوہر نو بیٹے دی وفات دی خبر نہ دیوے۔ شام پہ رات پہ دیر نال حضرت ابو طلحہ واپس سفر تو تشریف لے آئے نے، تے آؤندیاں سب تو پہلا پریشانی تے ہے اسی نا۔ فرماندے نے ام سلیم بچے دا کی حال ہے، تے بڑا مبہم جیا گول مول جا جواب دیندیاں نے۔ فرماندیاں نے اگے نالوں آرام وچ، اگے نالوں سکون وچ۔ انہاں سمجھیا بھی میں جدو گیا بڑا پریشان سی، سخت بیمار سی، اکھڑیاں ساواں سن، تے ہو سکتا ہے ان طبیعت ذرا مناسب ہو گئی ہوئے، بہتر ہو گئی ہوئے، لیٹیا ہوئے گا۔ فرمان لگیاں اگے نالوں سکون وچ آئے، کھانا شانا اپنے شوہر نو پیش کیتا۔ اس حالت دے اندر میاں بیوی نے رات بھی بسر کیتی ہے۔ فجر
فجر دا ٹائم ہویا، میرے آقا علیہ السلام دا پروانہ مسجد واسطے جان لئی تیار ہویا، بیوی کہن لگی حضرت مسجد جان تو پہلا ایک مسئلہ ہی مینوں دس جاؤ۔ ہاں بھائی دسو کی گل ہے؟ کہن لگی اے دسو اگر کوئی کسے کول امانت رکھے تے جدوں اپنی واپسی دا مطالبہ کرے، اپنی امانت منگے، او دی امانت انہوں واپس کرنی چاہیے کہ نہیں؟ فرمان لگے کملی ہوئی ہے، تینوں مسئلے دا پتہ نہیں؟ نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی تواڈے کول امانت رکھے، کڈی بھی خوبصورت ہوئے، کتنی بھی قیمتی ہوئے، تے جدوں واپسی دا مطالبہ کرے فوراً او دی امانت او دے حوالے کر دیو۔ واہ ام سلیم تیرے حوصلے تو میں قربان جاواں، تیری ہمت تو میں قربان جاواں۔ میں کہا کرنا ماڑی والے ہو یار اس ماں دا بھی حوصلہ ویکھ لو، ماں تے اپنے بچے دا بخار برداشت نہیں کر سکدی، ماں کولوں تے بچے دی بیماری برداشت نہیں ہوندی، کیسا اس ماں دا حوصلہ ہے اپنے فوت شدہ بیٹے نو کر دی نکرے لٹایا ہے۔ کہن لگی میرے سرتاج پھر مسئلہ انج دا، اللہ نے جیڑی امانت بطور بیٹا سانو عطا کیتی سی، اللہ نے اس امانت نو واپس بلا لیا ہے۔ حیران ہی رہ گیا، اللہ والیے تو مینوں دسیا ہی نہیں، تو مینوں خبر تے اطلاع ہی نہیں کیتے۔ میرے آقا علیہ السلام دے کول گیا، عرض کر دینے سونیوں انجائندہ قصہ تے واقعہ پیش آیا، میری بیوی نے مینوں حالاتوں آگاہ نہیں کیتا، ایسے حالت اندر یسا رات بسر کیتی ہے۔ کائنات دے امام علیہ السلام بھی حیران و ششدر رہ گیا، ایڈا وڈا حوصلہ ایک ماں دا بڑا عظیم حوصلہ۔ میرے آقا نو ادا بڑی پسند آئے، آقا نے برکت دی دعا فرما دیتی ہے۔ سبحان اللہ، میرے محبوب نے برکت دی دعا فرما دیتی ہے۔ کائنات دے امام علیہ السلام دی پھر دعا نے اپنا رنگ وکھایا۔ صحابہ دے نا اے بچہ جوان ہویا، اللہ نے جوانیاں ہڈانیاں نصیب کیتیاں، اللہ نے نو 9 بیٹے دیتے۔ کنے 9 بیٹے عطا فرمائے تے 9 دے 9 ہی قرآن دے قاری بن گئے، 9 دے 9 ہی قرآن دے حافظ بن گیا۔ میرے بھائی میرے برادر ذرا اللہ دی رضا تے راضی ہو کے ویکھیے تے صحیح، اپنے مالک دی رضا تے صابر تے شاکر ہو کے ویکھیے تے صحیح۔ اللہ دی قسم ہے رب العالمین امتحان ضرور کر دینے، آزمائشاں ضرور کر دینے، پر اللہ کسے دا حق نہیں جے رکھ دے۔ ذرا او دی رضا تے راضی ہوئیے، اللہ سانو بھی توفیق نصیب فرما دے۔ ایک واقعہ، ایک خاتون، حوصلے دی گل ہے نا، ہمت دی گل ہے، ورنہ بڑے بڑے ڈول جاندے نے، بڑے بڑے دیاں ہمتاں جواب دے جاندیاں نے۔ اور تو انہوں پتہ ہے پھر اولاد دا امتحان جیڑا اے دے وچوں بڑے گھٹ لوگ کامیاب ہوندے نے، بڑے کم لوگ کامیاب ہوندے نے۔ اولاد دے صدمے اللہ ذوالجلال جے اولاد دی نعمت دے کے ایک تے اے وے نا ملے ہی نا تے بندہ صابر شاکر رہندا، اچھا مالک نو منظوری انج سے ایک اے وے اللہ دے کے واپس للہ، بڑے بڑے دے پتے پانی ہو جاندے نے، بڑے بڑے دے حوصلے جواب دے جاندے نے۔ مینوں آج ایک دوست بڑا جوان بیٹا فوت ہو گیا انہاں دا، میں تعزیت واسطے فون کیتا تے رون لگ پیا، کہن لگا حضرت لوکی مینوں آ کے آندے نے صبر کر، پر لوکانوں کی پتہ ہے صبر کنوں آندے نے، جدے دل تے لگی ہوئے
ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਜਾ ਕੇ ਸਬਰ ਕਿਵੇਂ ਹੁੰਦਾ ਜਿਸ ਬਾਪ ਦੇ ਕਲੇਜੇ ਤੇ ਆਰੀਆਂ ਚੱਲ ਜਾਣ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਸਬਰ ਕਿਵੇਂ ਹੁੰਦਾ ਔਖਾ ਬੜਾ ਪਰ ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ने अजर भी बड़ा वड्डा अता फरमाना। मेरे भाई मेरे बरादर एक खातून इंज बैतुल्ला दा तवाफ कर दिए पई सिहने काबा दे अंदर काबातुल्ला दा तवाफ कर दिए पई ते अपने मालिक नाल तारा जोड़िया। हर बंदे दा तुहानू पता अंदाज अपना हुंदा दुआ दा तरीका कार अपना हुंदा मालिक नाल गल करन दा अंदाज अपना हुंदा। मालिक अगे रो के करे मालिक अगे मुस्करा के करे अपने मालिक दे सामने तरला करके करे पता नहीं केड़ी अदा मेरे रब नू पसंद आ जांदी है। मैनू याद आया साडी जमात दे बड़े प्यारे खतीब भी सन कारी इस्मतुल्लाह ज़हीर हाफिज़ रहमतुल्लाह अलैह अल्लाह उस मर्द दरवेश दी कबर ते करोड़ा रहमत नाज़िल फरमाए। एक दफा वाकया सुनाया कहने लगे एक बंदा यकीनन अपने इलाके दा अपने पिंड दा कोई चौधरी कोई नंबरदार कोई बड़ा वडेरा बहुतियां अरबी दुआवां नहीं आउंदियां बहुतियां कुरान दियां आयतां नहीं आउंदियां हर बंदे दा अंदाज अपना आंदे ने बैतुल्ला दे फेरे पा के ते इंज ना बैतुल्ला दे सामने खलो के ते नाले बैतुल्ला वाल वेंदा पिया ते नाले आंदा अल्लाह असी दुनियादार लोग हां जेड़ा साडे डेरे ते चल के आ जाए दुश्मन भी चल के आ जाए ते असी माफ कर देने आ सोने पता नहीं तेरे डेरे दा की रवाज बड़ियां बड़ियां लंबियां दुआवां बड़ियां बड़ियां अरबी दुआवां शायद और रंग ना वखांदियां होन जेड़े रंग चंद लफ्ज़ां दे अंदर बंदा अपनी सादा जी बोली ते सादा अंदाज नाल अपने मालिक दे सामने कर दे अल्लाह असी गुनाहगार जे लोग हाँ साडे डेरियां दा तरीका है मालिक दुश्मन भी चल के आ जाए ते असी दुश्मन नू भी माफ कर देने हाँ सोने पता नहीं तेरे डेरे दा दस्तूर ते कानून की है। मेरे भाई मेरे बरादर मालिक नाल इंज खैड़े पिया करो मालिक अंगे इंज तरला करया करो अपने खालिक ते मालिक नू इंज राजी करया करो अल्लाह तौफीक अता फरमा दे। खातून इंज बैतुल्ला दा तवाफ कर दिया एक आदमी पिछे पिछे नाल नाल बैतुल्ला दा तवाफ करदा पिया ते ए अंदाजा कर रहा कि ए खातून इको ही गल बार बार करी जाती है इको ही गल करी जाती है अल्लाह मैं तद भी तेरे ते राजी हाँ अल्लाह मैं तद भी तेरे ते राजी हाँ मालिक मैं तद भी तेरे ते राजी हाँ। हैरान होया तजस्सुस जा पैदा होया तवाफ तो फारग होए इस खातून नू जाके अर्ज की थी इन्हां नू जाके मिले ते कहन लगे बीबी भैन अजीब जा मंजर मैं वेखे आए कोई अपने गुनाहों दियां मुआफियां मंगदा पिया कोई रिज़क दा सवाल करदा पिया कोई गुनाहों दी मुआफी दा सवाल करदा कोई कारोबार दी तरक्की दी दुआ करदा कोई औलाद मंगदा कोई किसे रंग नाल कोई किसे ढंग नाल दुआवां करदा पिया। बीबी मैं काफ़ी देर इको ही गल सुनदा रहा वां अल्लाह मैं तेरे
تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں، مینوں گل سمجھ نہیں آئی کس گل تے راضی ہو۔ اس عورت نے جیڑا قصہ بیان کیتا نا، بڑے بڑے آندے دل ڈہل جاندے نے، بڑے بڑے آنو حوصلہ میسر آ جاندا ہے۔ کہن لگی میں کی دساں اصل حقیقت بات ہے، مینوں اللہ نے 3 بیٹے عطا فرمائے، اللہ نے 3 بیٹے مینوں عطا فرمائے، ایک ذرا بڑا سی، ایک اس تو چھوٹا، ایک بالکل چھوٹا بچہ۔ عید بڑی عید دا ٹائم موقع آیا، اساں اپنا جانور ذبح کیتا، قربانی تو فارغ ہوئے، اجے اسی گوشت سنبھال رہے ساں تے باقی اوزار جڑے نے چھریاں بغدے اپنی جگہ تے پے سن۔ جیڑا ذرا سیانا سی نا نسبتاً، انہیں ویکھیا تے اپنے چھوٹے بھرا نو کہن لگا آ میں تینوں دساں ابو جی نے بکرا کنج ذبح کیتا۔ اپنے چھوٹے بھرا نو لٹا کے او دے گلے تے چھری چلا دیتی، چھری تیز سی، بچہ معصوم سے، حالات دا پتہ نہیں سے، چھری تیزی نال چلی تے بچے دی شارک کٹی گئی، بچے دے جسم چو خون نکلیا، اے ڈر کے نس گیا تے اے جی دی شارگ کٹی گئی، ہتھاں وچ اے دی جان نکل جاندی ہے، سنبھال دیاں اے دی روح پرواز کر جاندی ہے۔ ہن او خون نو ویکھیا تے ڈردا جا کے چھپ گیا، زمینداراں دے توڑی رکھن والی جگہ تے جا کے چھپ گیا۔ کافی محنت دے بعد تلاش کر دیاں اسی تلاش کرنے واسطے جدوں پہنچے، جا کے ویکھیا اس توڑی والے کمرے دے اندر کسے بچھو یا زہریلی شے نے انہوں ڈنگ ماریا تے او اوتھے فوت ہو گیا۔ آندھی گھر دے اندر کوہرام مچ گیا، قیامت صغریٰ بپا ہو گئی ہے۔ آندھی میرا معصوم بچہ دودھ پیندا، انج دروازہ کھلا سی، رڑدا باہر نکلے آتے گٹر اندر ڈگ پیا۔ تیسرا بچہ بھی میرا فوت ہو گیا۔ میں اپنے ہتھاں نال اپنے 3 بچیاں نو کفن پہنائے نے، میں اپنے ہتھاں نال اپنے 3 بچیاں نو کفن پہنائے نے۔ میں ساتھیو ماڑی والے ہو ساتھیو، ایک گل ذہن اندر بٹھاؤ، پتہ جے پوچھیا کرو انہاں کولوں جنہاں نو اللہ نے انہاں وقتاں چو گزارے ہے کہ پتران دے جنازے کنے اوکھے نے سر تے، کنے اوکھے پار پہ جاندے نے ماپیاں دے سر تے، بڑے مشکل جے پتران دے جنازے اٹھانے، رسم دنیا تے ایوے ماپیاں دے جنازے اولاداں اپنے کندیاں تے اٹھا کے قبرستان تک لے جاندے نے، پر بڑھے ماپیاں نو جدو جوان پتران دے جنازے چکنے پیندے نے، انہاں ماپیاں دی کمر دوری ہو جاندی ہے، انہاں ماپیاں دی کمر دوری ہو جاندی ہے۔ اوکھے ویلے کسے باپ نو اپنے جوان بیٹے دا جنازہ اٹھانا پہ جائے، ماں اکھاں چو آنسو بہا رہی ہے، آندھی ہے میں 3 پتران دے جنازے 3 بیٹے انو اینا ہتھاں نال کفن دیتا ہے، میں اپنے 3 بیٹے دے جنازے اپنے گھروں اینا ہتھاں نال نکال لینے تے میں اینا لمبا سفر طے کر کے اج کعبۃ اللہ دے سامنے آ کے اپنے مالک نو کہہ رہی ہیں عرشاں والیا حالات جیسے بھی نے میں پھر بھی تیرے تے راضی ہوں، اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں، مولا میں پھر بھی تیرے تے راضی ہاں، بس ایک دعا کریا کر اللہ انج دی کسے نو ازمائش نہ پا دے، اللہ انج دا کسے نو امتحان نہ پا دے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ والانفس والثمرات، فرمایا
اسی امتحان کرنے آزمائشاں کرنے کدی خوف دے کے آزمانے کدی بھوک دے کے آزمانے کدی مالاں وچ کمی کر کے آزمانے کدی اولاداں دے کے آزمانے کدی اولاداں کھو کے آزمانے اللہ اگر انہاں سارے امتحاناں چوں انہاں ساریاں پریشانیاں چوں کوئی بندہ ہر حال اندر انہاں امتحاناں چوں پورا اتر دے انہاں آزمائشاں وچ پورا اتر دے تے سونیا لبے گا کی فرمایا وبشر الصابرین اس جنت دیاں زمان تاں تے اس جنت دیاں اللہ ذوالجلال نے خوشخبریاں ان عظیم لوگاں نو عطا فرمائیاں نے اس جنت دیاں گارنٹیاں میرے پاک پیغمبر علیہ السلام نے دیتیاں نے حوصلے دی گل ہے آزمائش تے امتحان ایک بی بی نے نبی علیہ السلام آپ تشریف لے آ رہے ہیں ایک عورت قبر دے قریب بیٹھی ہے تے بے صبری دا مظاہرہ کر دیے پئی حضور علیہ السلام کولوں گزرے آپ فرماتے ہیں بی بی صبر کر تے بی بی پہچان نہیں سکی ہستی کون ہے کہنے لگی میں ویکھاں تیرا کوئی جوان مرے تے توں کہ میں صبر کرنا ایک کہنا بڑا سوکھا ہے کرنا بڑا اوکھا ہے میں ویکھاں تیرا کوئی جوان مرے تے توں کہ میں صبر کرنا آقا سمجھ گیا کہ شدت غم میں پتہ نہیں لگا آقا تشریف لگا کسے ویکھیا انہیں آکھیا کملی پتہ ہی ایڈے کوڑے کسیلے کنوں جواب دے بیٹھی ہیں کہنے لگی میں پہچان نہیں سکی کون ہے انہیں آکھیا ہوتے اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم فوراً اٹھی قبر تو اٹھی میرے پاک پیغمبر دے در اقدس تے پہنچے دروازہ کھٹکھٹایا عرض کر دیے سونےوں میں معذرت خواہاں پہچان نہیں سکے مینوں مسئلے دا پتہ نہیں سے آقا میں معذرت خواہاں تے میں وعدہ کرنی اللہ دے نبی جی میں صبر کرانگے تے میرے آقا علیہ السلام فرماندے نے رو تو کہ صبر سارے کر لیندے نے کنا گجر بندہ بے صبری دا مظاہرہ کرے گا مہینہ رو لے گا 2 4 6 مہینے رو لے گا کنا کچھ روئے گا بالآخر جنہ تو بغیر بندہ سمجھدا سے ایدے تو بغیر والا فلانا پائی زندہ روے گا ایدے تو بغیر والا ماں زندہ روے گے دن گزر دیاں حالات بدل دیاں انہاں دیاں قبراں بھی بھول جاندیاں نے انہاں دیاں قبراں بھی بھول جاندیاں نے بالآخر رو تو کے بھی تے صبر ہی صبر کرنا نبی پاک نے قانون بنا دیتا آپ فرماندے نے الصبر عند صدمۃ الاولی رو تو کے نہیں مالک دی رضا واسطے جدوں چوٹ لگے دل تے سٹ وجے اودو بندہ صبر کرے تے اللہ دا وعدہ میرے کول صبر دے بدلے سوائے جنت دے ہور شے کوئی نہیں چوٹ لگے دکھ آئے ازمائش آئے فوراً بندہ اللہ دی رضا تے راضی ہو جائے صابر و شاکر زبان تو جزا فضا نہ کرے ایک شیخ دے متعلق کسی دوست نے دسیا کہنے لگے انہوں دا بیٹا فوت ہو گیا تے جدوں کی تے شدت غم ہوندی تے انج نہ کپڑا لے کے اپنے دنداں تلے رکھ دے کہ کتے میری زبان تو کوئی اچھی آواز ہی نہ نکل جائے ایڈا بندہ
بندہ حوصلہ کر لے، اللہ ذو الجلال دا وعدہ وَبَشِّرِ الصَّابِرِينَ، فرمایا اے او خوش نصیب نے کہ اسا امتحان کیتا ہے، آزمائش کیتی ہے تے اے ساڈی رضا تے صابر تے شاکر رہنے، اینا خوش نصیباں واسطے اللہ نے بہشت برین تیار فرما دیتے نے۔ میرے بھائیو، میرے برادر، بہت بڑی خوش بختی ہے کہ انسان اپنے آپنوں اپنے مالک دے، اپنے خالق دے، اپنے اللہ دے حوالے کر دے، اپنے معاملات نو اپنے مالک دے حوالے کر دے۔ انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں کامرانیاں عطا فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرما۔